اللہ فرما مینوں قسم باپ دی تے قسم مولود دی پیدا ہون والے دی الف لام میم دی الف دی چوٹی تو لے کے تے بناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھو۔ پورے قرآن چ اللہ نے ماں دی شاناں تے بڑیاں بیان کیتیاں مگر ماں دی قرآن چ رب نے کدھر قسم نہیں اٹھائی۔ پر جدو آئی نا چٹی داڑھی والے بابے دی واری مینوں پتہ ماں دی شان تے تساں بڑی سبحان اللہ کہنی جدو شکیل صاحب نے پڑھنی ابے واری ذرا رولا پہ جاندا ہے ایتھے سبحان اللہ ذرا اوکھی ہو جاندی ہے مگر آؤ میں تانوں ماں دی شان دے نال نال باپ دی بھی سناواں ایتھے بھی سبحان اللہ بولو۔ سارا قرآن پڑھ کے دیکھو رب نے ماں دیاں شاناں بیان کیتیاں ماں دی قسم نہیں اٹھائی۔ پر جدو آئی نا بابے دی واری تے اللہ فرمایا ووالد قرآن چ رب نے فرمایا مینوں قسم باپ دی او سارا جگ رب دی قسم چکے تے رب آکھے مینوں قسم باپ دی۔ یاسر میاں مینوں کو کہے نا آسی صاحب ہے مائک دی قسم اٹھاؤ میں نہیں اٹھاندا میں کیوں اٹھاواں مینوں کو کہے آسی صاحب اسٹینڈ دی قسم اٹھاؤ میں نہیں اٹھاندا مینوں کو کہے آسی صاحب کرسی دی قسم اٹھاؤ یہ تا ممبر ہے نا عام کرسی ہوئے میں نہیں اٹھاندا کیوں اسی دنیا دار عام چیز دی قسم نہیں اٹھاندے سانو قسم دی لوڑ پوے نا اسی یا اللہ دی قسم چکنے ہیں یا کلام اللہ دی قسم چکنے ہیں یار اسی دنیا دار ہو کہ عام چیز دی قسم نہیں چک دے تے جدی قسم ہی رب چکے وہ کوئی عام تے نہیں نہ ہو سکتا جدی قسم رب اٹھاوے۔ اللہ نے فرمایا ووالد مینوں قسم باپ دی قسم باپ دی ماں دی بڑی شان ہے۔ میرے نبی نے فرمایا الجنت تحت اقدام الامہات فرمایا جنت ماما دے قدمہ تھلے کڈی شفیق ہستی ہے ماں اجڑی ماں نو جھڑکا مار دیو نا جدو گرمیاں دی دوپہر ویلے بچے سو نا تے ستے ہوندے سو تے گرمیاں دی دوپہر ویلے ماں اپنا پھٹیا جاتے گندا جد دوپٹا پتر تے دیوے تے پتر نو انج لگدا جویں خدا دی رحمتاں چھاں کر دیتی او جنت جدے قدماں دے تھلے بے نا او دی کنی عظمت میں سناواں جدے جنت قدماں تھلے پر کدے غور کیتا جے میری ملت دے نوجوانوں جدے قدماں تھلے تیری جنت ہے او ساری زندگی روٹیاں تیرے ابے دیاں پکاندی ہے جدے قدمہ تھلے تیری تے میری جنت او ماں ساری زندگی ساڑھے باپ دیاں روٹیاں پکاوے کپڑے دھوے استری کرے ایمانداری نہ پڑھے لکھے نوجوان میں نو دسو جدے قدمہ تھلے ساڑھی جنت ہے جدیاں او نوکریاں کر دیئے او بابے دی کنی کچھ آن ہوگے گی اور آسان کر دے ماں تیری تے میری جنت تیری میری ماں دے قدمہ تھلے وے پر ماں دی جنت باپ کو لے ماں دی جنت باپ کو لے جے ماں نے جنت باپ کو لئی نا تے پترہ نو کتنو دینی ہے پہلی تیری جنت ہے تیرا پھر باپ ہے نا اپنی ماں دی جنت ابھی ادب کر اپنی ماں دی جنت ابھی احترام کر آمد تو انہوں باپ دی شان سناواں میں وقت نہیں کہ میں لمبی چوڑی بحث کراں ایتے کوئی انہوں پوچھے باپ دی شان کی ہے جدہ باپ کوئی نہیں آج ماں بلاوے نا پتر نو میری گل سن تے پتر کہندہ ماں بلاوے تے پتر کہندہ اماں چپ کرتے انہوں نہیں پتا ادھی رات ویلے پتر آج گھر آوے تے باپ پوچھ لوے نا بیٹا کتھوں آئیں آج دا پتر جو گھوری پا کے باپ پہلے ویکھ دا کہ باپ بیچارہ اگلی رات پوچھ دا ہی نہیں کتھوں آئیں اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے آج ماما رو دیا تے باپ کر لاؤں جو تو میرے کو لا کے مائیاں بڑیریاں کہہ دیا نا حافظ جی تویز لکھ دے میرا پتر میں نے بلاؤں دا نہیں کلی جا پھٹ جا دو ساڑو میں نے رب کعبہ دی قسم ہے میں اپنی زندگی ویچ 2:30 بجے رات دے سردیاں دیاں دھنداں دیاں راتاں ممبر رسول تے بیٹھا میں سردیاں دی دھنداں دی رات چٹی داڑھی والے بابے نو سڑک تے کھلوتا بیکھیا تے میں پوچھا بابا جی ایتھے رات نو اس ویلے کیوں کھڑے ہو کہندہ حافظ جی میرے پتر نے آج اوور ٹائم لانا سی لیٹ ہو گیا مودی راہ پہ آوے ہم آفلتے آئے ہو نا آج جو تو سا گھر جانا ہے تاکہ دروازہ کھولنا ہے یا ماں نے دروازہ کھولنا ہے یا بہن نے کھولنا ہے انہوں تے رات نیند نہیں ہوتی وہ باپ جڑا سڑک تے کھلو کے دی رات ویلی تاری راہ ویکھے تے میں چٹی داڑھی والے بابے نو سڑکاں تے ماما نو میں دروازے چ راتاں نو بیٹھا ویکھے تو کہندی آفا جی میرا پتر کام تو لیٹ ہو گیا مودی راہ پہ ویکھنی اس
مسلمان جدو تو جھڑکا مار کے بلاویں تے باپ وال اکھیاں کڑ کے ویکھے انہاں دا کلیجہ نہیں پھٹنا انہاں نو ہارٹ اٹیک نہیں ہونا تے ہور کی ہونا ماں دی قدر پوچھنی تے کسے انہوں پوچھ جدی ماں ٹر گئی تے باپ دی پوچھنی کسے اس نو پوچھ جدا باپ ٹر گیا کو میں تے اکثر جملہ بولنا یار اپنا باپ جوندا ہوئے نا اوے باپ اپنا ہی جوندا ہوئے انج لگدا جویں سارے بازار دے کھڈونے ہی میرے نے انج لگدا جویں ساری کائنات دی چیزاں ہی میریاں جے باپ اپنے سر تے جوندے ہون کہ یتیم دے دل نو پوچھ کے ویکھ اسی تے جدو شام تو گھروں نکلی سوچی صبح نکل دیو نا تے بچے کہندے نا کہ بابا میرے لیے فلاں کھلونا لے کے آنا تے شام نو اسی ادو آنے جدو پتر لی کھلونا لے کے آئیے جڑا ہوئے یتیم وہ کنوں آکھے وہ کنوں آکھے کہ میں نو لے آکے دے پوچھ کسے یتیم دے دل کو جو تو باپ دے سائے اٹھ جاون آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دینے مامرے تے اے ماں پہ مکی دے پیر مرنے بیڑا بیلا اے باپ مرے تے محمد بخشا اے مک جاؤں دا جے وہی میلا اے باپ مرے تے محمد بخشا اے مک جاؤں دا جے میلا ایک دن ابو جہل میرے نبی دے ماتھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون پہ نکلدا میرے نبی روندے کعبے چ آ گئے سارا دن سرکار کعبے نال بیٹھ کے روندے رہے ادھر شام دا ویلا امیر حمزہ چاچا شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی فرماندے نے رونی کیوں ہے نوکرانی دیاں چیخاں نکل گئیاں کہن لگی اج کعبے کولوں گزری سا محمد کلیاں بیٹھ پہ روندا سی پوچھیا کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے آئے حضرت امیر حمزہ نے کھانا بھی نہیں کھادا جا کے ابو جہل دے سر کماؤن ماری او دا سر پھاڑ کے کعبے چ آ گئے کملی والے نو پڑھ کے سینے نہ لگا لیا تے کہندے نے سونیا رونا میں تیرا فضل لے آیا ربی لکھدا میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میری بھی ماں زندہ ہوندی میں جی نکنے بیٹھ نہ روندا اج کدے میرا بھی باپ زندہ ہوندا لوکی مینوں یتیم سمجھ کے نہ مار دے اور میں کی کراں میری ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں تے باپ مرے محمد بخشا اے مک جاندا جے میلا باپ مرے تے محمد بخشا مک جاندا جے میلا نوجوانوں پڑھے لکھے ہو محفل تے آئے کو بندہ مینوں گارنٹی دے سکدا کہ رب میرے تے راضی ہے یا کسی نمازی نے پوچھو کوئی گارنٹی ہے کہ رب راضی ہے کسی نے نہیں پتا رب راضی ہے کہ ناراض ہے اپنے دامن دے اندر نہ میرے نبی دی ایک مٹھی جی حدیث پاک لے جو کسی نے نہیں پتا رب راضی ہے کہ ناراض ہے پر میرے نبی نے کلیہ دسیا رسول کریم نے فرمایا جے تیرا دل کرے نہ سویرے اٹھ کے میں ویکھاں میرا رب راضی ہے کہ ناراض ہے حضور نے فرمایا سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ جے تیرا باپ راضی ہے سمجھے تیرا خدا راضی ہے میرے کریم آقا نے فرمایا رضا الرب فی رضا الوالد وسخط الرب فی سخط الوالد سرکار نے فرمایا کہ باپ دی رضا وچ خدا دی رضا ہے تے باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے توجہ ہے میرے ول صدر ریاض صاحب تشریف لے کے آئے نے آج کے رسول نے بڑے بھائی اللہ تعالیٰ نے دبی ہونا قبول فرمائے ساڑیاں سیال کٹو دیا محفل دے زینت نے دیگر اہل علم بھی تشریف لے کے آ رہے میرے نبی نے فرمایا جے تیرا باپ ناراض ہے سمجھی تیرا خدا ناراض ہے میں پھر جملہ بولن لگا جنہ دے ابو ناراض نے نا میں انہاں واسطے بولن لگا میرے نبی نے فرمایا
جدا باپ ناراض ہے دا رب ناراض ہے، جدا باپ راضی ہے دا رب راضی۔ اپنے اپنے گرے بانا چ چھاتی پا کے سوچ لو، جدا رب راضی ہے او دا باپ راضی ہے دا رب راضی ہے۔ گھر جا کے نا جنہ دے ابو ناراض نے قدم پھڑ کے منا لیا جائے۔ پھر نبی نے فرمایا تو نماز پڑھ، روزہ رکھ، حج کر، زکات دے، پر یہ تیرا باپ ناراض ہے سمجھی تیرا خدا ناراض ہے۔ اگلی گل سنا دے میں نے پتہ ہے نا گلاں تے سبحان اللہ اوکھی نکل دی کیونکہ بندے نو کیتیاں دا پتہ ہوندا ہے، پر توجہ باپ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اے بھائی حج کر کے آئے نا لکھاں لوگ اس سال، سمڑیال سیالکوٹ دے ایئرپورٹ تے کھلو جائے، لاہور چلے جاؤ یا اسلام آباد ایئرپورٹ تے کھلو جائے جے اگلے سال جدو حاجی حج کر کے آؤ نا اللہ سارے دے نصیب اچ کرے۔ تے حاجی صاحب نو پوچھا جے حاجی صاحب انہیں لکھن روپیہ لگا کے حج کر کے آئیو، اتھے پہاڑاں تے دوڑاں بھی لگائیاں تے قربانی بھی کیتی تے گرمی چ جا کے پہاڑاں تے دوڑاں لگائیاں تے آؤں لگیاں کو سعودی عرب والے کو سرٹیفکیٹ کو گارنٹی کوئی کارڈ دیتا ہوئے کہ جاؤ حاجی صاحب تہاڈا حج قبول ہو گیا، بڑا سونا حج کر کے چلے ہو۔ حاجی صاحب کہنے گے کوئی گارنٹی نہیں، کوئی پتہ نہیں رب قبول کیتا کہ نہیں، پر میرے نبی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے، ہاں کعبے گیا تیرا حج ہورے قبول ہوئے یا نہ ہوئے۔ میرے نبی نے فرمایا جڑا میری امت دا نوجوان سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھے، یہ نہیں فرمایا کہ باپ دے قدم دباوے، یہ نہیں فرمایا باپ نو سلام کرے، ابو دا حال پوچھے، نہیں نہیں، میرے نبی نے فرمایا جڑا نوجوان سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے وے، اللہ دے نامہ اعمال وچ ایک قبول حج تے دو عمرے دا ثواب لکھ دیندا ہے۔ بھائی جڑا اپنے ماپیاں دا بعد ابے ہاتھ چک کے بولے سبحان اللہ، آج ایک گلاں سبحان اللہ کہنے والی، ایک قبول حج تے دو عمریاں دا ثواب لکھدا رب دے نامہ اعمال وچ جڑا سویرے اپنے باپ نو ویکھ کے مسکرا دے۔ اے اوتھوں آواز آئی کملی والا جڑا دو واری ابو نو ویکھے، میرے نبی فرمانو دو حجاں دا ثواب۔ ادھروں آواز آئی کملی والا جڑا روز ابو نو 3 واری ویکھ کے ہسے، میرے نبی نے فرمانو 3 حجاں دا ثواب۔ آواز آئی کملی والا جڑا باپ نو روز 4 واری ویکھے، میرے نبی نے اشارہ کر کے فرمایا صحابہ کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو؟ فرمایا میرے رب دے گھر کوئی گھاٹا ہے، فرمایا روز باپ نو 100 واری ویکھیا کر، رب 100 حج دے ثواب دے دے۔ اس باپ دیا میں کی شانہ سناواں، سو ہاتھ رسا تے گنڈ سرے تے، میں ساریاں گلاں دی ایک ہی کر دیواں، یہ چاہتے ہو کل نو تہاڈی اولاد تہاڈا ادب کرے تے اپنی اولاداں دے سامنے اپنے ماں پیاں دا ادب کر لو۔ حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے نے، حضرت انس بن مالک دے شاگرد سن۔ آپ فرما دے میں بازار چ گزر رہا تے میں ویکھیا ایک نوجوان چوک وچ اپنے بڈھے باپ نو پیا مارے تے وڈیرا جب باپ روے تے کرلاوے تے لوگ کہندے نے او ظالما او کیوں باپ نو پیا مارنا ہے؟ تے باپ آکھے او لوگو میرے پتر نو کچھ نہ آکھیا جے، او لوگوں میرے پتر نو کچھ نہ آکھیا جے۔ ثابت بنانی فرماتے نے میں قریب جا کے آکھیا بابا تیرا پتر تینوں ماردا تے اپنے پتر نو کہن کیوں نہیں دیندا کچھ؟ تے بابا کہن لگا حضور میرے پتر دا تے قصور ہی نہیں۔ فرمایا کیویں؟ تے بابا کہن لگا حضور اسے چوک وچ کدے میں بھی اپنے ابو نو ماردا ہوندا سا، اج میرا پتر مینوں اوتھے پیا ماردا ہے۔ تے تو چاہنا نا تیری اولاد کل نو تیرا ادب کرے تے اپنی اولاد دے سامنے اپنے ماپیاں دا ادب کر۔ سنو میٹھی جی حدیث میرے نبی دی، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ حدیث پاک کے چاہندہ ہے محسن حیدری صاحب ایک دن نا ایک نوجوان میرے نبی دی بارگاہ چاہ کے کہندہ کملی والا تو عدل تے انصاف والا نبی ہے، میرا عدل تے انصاف کر میرے کملی والا۔ میرے کریم نے فرمایا بول نوجوان، کہنے لگا سونے میں مقدمہ لے کے آیا۔ حضور فرمایا بیان کر۔ تے نوجوان کہنے لگا کملی والا میں اپنے ابو دی شکایت کرنا آیا۔ انج کر کے میرے نبی نوجوان وال ویکھیا باپ دی شکایت، باپ دی؟ رسول عربی صلی اللہ علیہ وسلم ادب والے نبی صلی اللہ علیہ وسلم حضور نے فرمایا چل پتر بیان کر۔ کہنے لگا یا رسول اللہ میں جوان ہو گیا، میری بیوی بھی ہے، میرے بچے بھی ہیں، جبڑی کمائی کرنا نا میرے بھی کوئی اخراجات نہیں، پر میرے ابو بالکل تنخواہ بھی جو پیسے لے لیتے ہیں تے میرے باپ نو بلا کے منع کرو میرے کو پیسے نہ مانگے۔
کریم آقا علیہ السلام نے فرمایا جاؤ اس نوجوان دے کوئی ابے نو بلا کے لیاؤ. جدو سے بابے دو میرے نبی دا پیغام گیا حدیث پاک چاہتا لاٹھی ٹیک دا او بابا گردن جھکی کمر جھکی پسینہ پہ وگے تے بابا مدینے دی گلیاں چ روندا آوے تے دوڑدا آوے تے آکھے کملی والے نو راواں تو قربان جاواں جنہ راواں تو تیرا پیغام گیا ہے. خدا دے عرشاں دے پرونے تو مینوں بلائے. حدیث پاک چاہتا جدو بابا آ کے میرے نبی دے دربار دے دروازے چ کھلوتا تے بابا چیخا مار کے رو گیا. کہنے لگا کملی والے تو مینوں بلایا سونیا میری جان واری تیریاں زلفاں دے کنڈلا تو کملی والے تو مینوں بلایا. میرے آقا علیہ السلام نے بابے نو قریب بلا کے نہ تے حضور نے انج کر کے اشارہ کر کے فرمایا بابا اے نوجوان تیرا کی لگدا ہے سونے باپ دی شان اے نوجوان تیرا کی لگدا ہے تے باپ پتر ول ویکھ کے تے رو پیا رو کے کہندا کملی والے میری جان ہے آ میری جان ہے کملی والے آ میرا پتر ہے کملی والے. سرکار دیا کھچا تھرو آگے میرے نبی نے فرمایا بابا پھر تیری جان تے آج تیرا پتر ہی نہ آج تیری شکایت کرنا ہے. بابے دی تے نکل چیخ ہی گئی. کملی والے میری کی شکایت ہے. اجے ایک گل ہو رہی تھی اچانک جبریل امین آگے ترد کی تھی کملی والے فیصلہ بعد وچ کران گے. بابے نے جدو تہاڈا پیغام ملیا تے ایک گلی وچ جدو آ رہا سی نا تے اپنے پتر دے دکھ تے آندا انہیں اپنے شعراں دے وچ اظہار کیتا ہے. انہیں کوئی شعر لکھے نے آندے آندے اپنے دل وچ شعر پڑھے نے اپنے پتر دے دکھ وچ. اے بابے نو کہو شعر سنا. میرے کریم آقا علیہ السلام نے فرمایا بابا سنیا تو کوئی اپنے پتر دے دکھ وچ شعر لکھے نے. بابا رو کے نبی دے قدم پڑھ کے کہنے لگا تو واقعی سچا نبی ہے سونیا. فرمایا کیوں بابا؟ کہنے لگا سونیا وہ شعر تے اجے میرے کنا نے بھی نہیں سنے تم اپنے آپ نو بھی نہیں سنائے ہوتے میرے دکھ میرے دل وچ نے کملی والے. میرے آقا فرمایا بابا مینوں شعر سنا. جبانو عدالت گڑھ والے ہونو بابا میرے نبی نو اپنے دکھ دے پتر دے سناواں لگا عربی دے شعراں وچ. میں آسان کر کے عرض کراں بابا عرض کردا کملی والے جدوں میں جوان ہویا میرے ماں پیو نے میری شادی کر دی تھی. عرض کی تھی کملی والے میں دعاواں کردا رہیا یا اللہ مینوں ایک پتر عطا کر دے مینوں ایک وارث دے دے. عرض کی تھی کملی والے اللہ نے مینوں یہ پتر عطا کر دیتا. عرض کردا سنیا اے میرا پتر میری جان بن گیا. اے روندا سی میں بھی روندا سا اے ہسدا سی میں بھی ہسدا سا. عرض کردا کملی والے اے کدے بیمار ہوندا سی اے دے مرن دے خیال نال میں جوندا ہی مر جاندا رہیا. سنیا اے مکے تے مدینے دیاں پہاڑیاں زبان میں اس پتر نو موڈیاں تے چکے پہاڑاں دیاں سیراں کراندا رہیا. سنیا میں نہ دن ویکھدا سا نہ میں رات ویکھدا سا. سنیا مینوں کھڈاندا رہیا انگلی پھڑ کے نو ٹرنا بھی سکھایا اپنے منہ دے لقمے دے منہ وچ ڈالدا رہیا. سنیا اے میرا پتر جوان ہوندا گیا اے دی کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی. اے دے بال کالے ہو گئے میرے وال چٹے ہو گئے. اے دے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ بھی خزاں آ گئی. عرض کی دی کملی والے اج میرا پتر نے جو گائے ہو گئے ہیں میرے نبی نو میری شکایتاں کردا ہے. عرض کردا کملی والے میری کی شکایت ہے؟ فرمایا پتر کہندا میرا باپ میرے پیسے منگدا ہے. بابے نے عرض کی دی کملی والے اے میریاں کمائیاں تے پلن والا اج دی کمائیاں چ میرے حصے مک گئے نے. عرض کردے سنیا میں دے پیسے کی کرنے نے. میں سنیا میرے نبی نے فرمایا جدوں دھیاں دے بہنا بوبے آ جان انہاں نو خالی نہ بھیجیا جے. کملی والیا وڈیرا ہو گیا کمان جوگا نہیں آ. ایدیاں بہناں ہوندیاں نے میریاں بہناں دیاں پھپھیاں ہوندیاں نے ایدے کولوں پیسے لے کے ایدیاں تے اپنیاں بہناں نو دے دینا. پر کملی والیا بڑے دکھڑے پیا پھولنا اج میرا پتر مینوں بلاوندا ہی نہیں. اج دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نے. اج میرا پتر میریاں شکایتاں کردا ہے. نبی کریم دے اتھرو پہ وگدے نے جویں تسبیح ٹوٹ جائے تسبیح دے دانے گر دے نے. میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے
او نبی جڑا رحمت للعالمین پتھر مارن والے نو دعاواں دین والا نبی اٹھ کے میرے نبی نے نوجوان دا گریبان پکڑیا او دے سینے تے مکا مار کے میرے نبی نے فرمایا او باپ دیاں شکایتاں کرنے والے آؤ فرمایا سن محمد دا فیصلہ فرمایا انت و مالک لی ابی کا فرمایا جا جی میں تو اپنے باپ دے تیرا مال بھی تیرے باپ دا جی میں تو اپنے باپ دے جی میں تو اپنے باپ دے تیرا مال بھی تیرے باپ دے جی میں تسی اپنے باپ دا حصہ ہو نا میرے بل بیکھو بھائی میرے بل میں بات میری ضائع نہ کرے جی کوئی انت و مالک لی ابی کا حضور نے فرمایا تو تیرا مال تیرے باپ دا مہینے بعد تنخواہ لے آندے ہو نا تے ابو نو 1000 تے امی نو 1000 دے کے کہندے لو امی ابو اپنا حصہ لے لو تو کون ہوئے اپنے ماپیاں دے حصے کڈن والا تو تے آپ اپنے ماپیاں دا حصہ تنخواہ لے آ کے باپ دی تلی تے رکھ کے عرض کریا کر ابا جی میری تنخواہ ہے تے جڑا میرا حصہ بنا دو مینوں دے دیو آپ نہ ماپیاں دے حصے کڈ ماں باپ کو اپنا حصہ مانگیا کر آخری حدیث پاک سن لو میں اجازت چاہواں باقی سنا خان رسول بیٹھے نے نوجوانوں یاد رکھیا جی رسول عربی صلی اللہ علیہ وسلم جدو ہجرت کر کے مدینے آئے نا تے ارد گرد علاقے چرولا پہ گیا سنے مدینے کا رسول آیا علاقے چرولے پہ گئے کہ رسول جدے تے راضی ہو جائے رب راضی ہو جاتا ہے ملک یمن دے اندر ایک نوجوان یہ شام دے اندر بیٹھا تو انہوں خیال آیا یہ عبادتہ کر کے راضی کراں تے خودے رب راضی نہ ہوئے تے چل سوکھا کم کریے مدینے چل کے دا یار راضی کریے وہ آپ ہی راضی ہو جائے گا اور نوجوان ٹوریا مدینے والا آیا نا تو دے پیران دی جتی ٹوٹ گئی کپڑے پھٹ گئے والاں وچ دھوڑ عجیب پردیسیاں والا حال ہے تے آکے نا تے مدینے دی گلیاں چ پوچھدا کملی والے نو ملنا میں انہوں ملنا جڑا راضی ہوئے تے رب راضی ہو جاندا صحابہ نے انہوں مسجد نبی وال ٹوریا کہ او نبی دا بو گئی ٹوریا آکے مسجد نبی دے دروازے چ کھلو کے نا تو نوجوان بلند آواز نہ کہنے لگا السلام علیکہ یا محمد سرکار نے بلا کے قریب کر لیا فرمایا کتھوں آیا کہنے لگا جلدی کرو میں کوئی محمد نال ملا دیو فرمایا میں محمد نوجوان نے قدم پھڑ لے کہنے لگا کملی والی بڑی دوروں آیا سن کے آیا تو راضی ہو جے رب راضی ہو جاندہ ہے سنیا جلدی کر شمع دا پتہ کوئی نہیں جلدی کر میرے تے راضی ہو جاؤ میرے نبی نے کلمہ پڑھا کے مسلمان کیتا فرمایا نوجوان آؤ دس کتھوں آیا ہے کہنے لگا میں ملک شام کے آیا ہوں میرے نبی نے فرمایا پترا بڑے دور دا سفر کر کے آئے ہیں دس تیرے گھر دا کی آل ہے اج مہینیاں دے بعد گھر دی آد آئی چیخا مار کے رو پہ آؤ عرض کر دے سونے آؤ میں اپنے ماپیاں بھی کلی اولاد آؤ جدو میں گھروں ترے آؤ میری ماں بڑری نے سینے لگا لے آؤ کہ اماں کہنے لگی وے پترا میں جمین آؤ کہ تیری ماں مر جائے گی میرے بڑے باپ نے سینے لگا لے آؤ کہ ابا کہنے لگا پترا جمین میں مر گیا مینوں کون سنبھالے گا کہ باپ کہنے لگا پترا پتر جوان دینے نبیاں دیاں 17 جوان ہو جاندیاں نے پترا چھڑ کے نہ جاویں عرض کر دے سونے آؤ میری اماں روندی رہ گئی میرا باپ روندا رہ گیا انہاں وڈیرے نوں روندیاں چھڈ آیا فرمایا کدھر آئے کہنے لگا کملی والے آؤ اینوں راضی کر کے رب راضی کرن آیا حضور نے فرمایا واپس چلا جاؤ جدے ماپے روندے ہون اودے تے نبی راضی نہیں ہوندا فرمایا واپس ٹر جاؤ جنہاں نوں روندیاں چھڈ آئے جا کے راضی کر لے نہ مدینے ہی راضی ہو جاؤ بس بھائی ماں پہ راضی تے رب راضی تاں ٹھکرائے جاندے ماں پہ انو تڑپاون والے کدے بھی سکھ نہیں پاندے یاد رکھے ماں پہ انو تڑپاون والے کدے بھی سکھ نہیں پاندے